او کتھے رہ گئی؟ آ وی سہی۔ میں تے آ گئی، ویہلا بیٹھا رہنا کھٹواں تے، کوئی کدی کم وی کر لیا کر۔ اوئے کم کر کر کے ہائے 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 ہوندی اے۔ اوئے کم کر کر کے ای تے میں تھکیا پیا واں۔ او میں روٹی کھوا دے، میں جاواں کم توں، لیٹ ہو رہیا۔ میں تے روٹیاں پکا کے بیٹھی آں۔ ہائے۔ بڑے توں کم کر لئے نیں۔ او دوسرے سارے آ جان گے جوا کھیڈن والے، جت کے لے جان گے مال، میں رہ جاواں گا۔ ایہہ بڑا وڈا کاروبار اے۔ اوئے ایہو ای تاں کاروبار اے، تاں ای تاں عیش کر رہی، سرخیاں پاؤڈر لا رہی ایں۔ زہرا، زہرا، ہر ویلے کھیڈدی رہنی، ماں کتھے ای؟ او گوانڈھیاں دے گھر گئی۔ او گوانڈھیاں دے گھر کی کرن گئی اے؟ پتہ نہیں۔ پتہ نہیں اے تینوں؟ پتہ نہیں اے؟ جا بلا کے لیا ماں نوں، او آ گئی اے۔ ہاں، کی مسئلہ؟ کیوں اوہدے نال بولی جانا ایں؟ ادھر آ نا، کی مسئلہ اے؟ کی مسئلہ اے؟ او توں ہر وقت پھردی رہنی، کی مسئلہ اے تینوں؟ لوکاں دے گھراں چ پھردی رہنی، توں چکر لاندی رہنی، تیری لت نوں آرام نہیں؟ میں کہ 12 وجے پھردی رہنی؟ کسے کم نال گئی ہوواں گی نا۔ اچھا، ہن گل سن، لڑن دی بس کر۔ تے 1000 روپیہ مینوں دے دے، میں جاواں، جوا کھیڈنا اے۔ میں کتھوں 1000 روپیہ دے داں؟ او مینوں نہیں پتہ، میرے سارے دوست آئے ہوئے ہونے تے میں جاواں، انتظار وچ بیٹھے نیں، میں جا کے جوا کھیڈاں، شامی جت کے لیاواں گا تیرے لئی۔ توں کیہڑی گھر دی چیز چھڈی، مینوں ایہہ دس، جیہڑی میں تینوں دواں کڈھ کے پیسے، ہیں؟ نہ کوئی بھانڈا، نہ کوئی میرا زیور، کوئی پیسہ، کوئی چیز نہیں گھر دی چھڈی۔ ہر چیز تے توں ویچ ویچ کے، ویچ ویچ کے جوئے چ ہار گیا۔ اوئے اج میں زیادہ پیسے جت کے لیاواں گا، سارا نقصان پورا ہو جائے گا۔ ہاں، جنے کو اگے جت لئے، اونے کو فیر جت لئیں گا۔ اچھا، مینوں دے نا، اج 1000 روپیہ دے نا۔ میرے کول کوئی پیسہ نہیں، ٹھیک اے نا؟ اوئے انج نہ کیتا کر، پیسے دے توں۔ بدتمیزی نہ کر، ٹھیک اے نا؟ مینوں پھڑائے نیں۔ او نہیں بدتمیزی کردا، 1000 روپیہ دے۔ چل اپنا کم کر جا کے۔ او میں تینوں شامی زیادہ دیواں گا، وعدہ رہیا۔ پاگلاں وانگوں میرے متھے 10,000 دیواں گا جت کے جوا، 10,000۔ نہیں ہے میرے کول، میں کتھوں دے داں؟ او توں دے دے، جیہڑا بٹوا لکایا ہوئی مینوں دے توں۔ میرے کول کوئی بٹوا نہیں ہیگا۔ توں بڑی پچھتائیں گی، ٹھیک اے نا؟ میں کی پچھتاواں گی؟ پچھتا لیا جیہڑا پچھتانا۔ ہن شامی میں جت کے لیاواں گا، 10,000 روپیہ ہوئے گا، میں تینوں 1 روپیہ نہیں دینا۔ نہ دے، جیہڑے جت لئے، جنے کو اگے جت لئے نیں، کوئی گھر دی دنیا چیز ککھ نہیں گھر چ رہ گیا تیرے آدمی دی وجہ توں، ٹھیک اے نا؟ ایویں الزام لیندے رہنے۔ نکما جیہا، نکما جیہا کے بیٹھا رہندا اتھے جویاں چ، بدتمیز۔ پتہ نہیں کدھر گئے نیں، پیسے رکھے سی 10,000 روپیہ۔ زہرا، ارے آ نا، گل سن، تینوں کھیڈن دی پئی رہندی ہر وقت۔ ہاں امی۔ 10,000 روپیہ راتی میں رکھیا سی، اوہ کدھر گیا؟ کوئی پتہ ای؟ امی، مینوں نہیں پتہ، مینوں نہیں پتہ ابو لے کے گیا تے کتھے آ۔ پتہ نہیں، میں تے لبھ لبھ کے تھک گئی، مینوں تے لبھا ای کوئی نہیں۔ اوہدا تے کاروبار ای ایہہ جوا کھیڈ آیا، بھانڈا ٹینڈا تے ساڈے گھر دا چھڈیا نہیں، کوئی چیز نہیں چھڈی۔ کتھے جاواں گے، کی کراں گے اسی؟ اوہ وی لکا کے رکھیا، اوہ وی کڈھ کے لے گیا۔ تے خیال کریا کر گھر دا، توں وی گھر چ ای رہنی ایں۔ اچھا۔ تینوں 24 گھنٹے کھیڈن توں علاوہ کم ہے کوئی؟ سمجھدار بن۔ پتہ نہیں کتھے لے گیا اگلا، جوئے چ فیر لے کے ہرا کے آ جائے گا۔ اوئے ہوئے، پتہ نہیں مشکلاں نال پیسے جوڑے سی۔ اور روواں نہ تے میں کی کراں، میں کتھے جاواں؟ کوئی سمجھ نہیں مینوں آندی، اس آدمی دی سمجھ نہیں آندی، پتہ نہیں کی ہویا۔ ہویا کی بھائی، تہانوں میں کی دساں؟ بندے نے گھر دی کوئی چیز نہیں چھڈی، بھانڈے ویچ چھڑے، میرے زیور ویچ چھڑے، گھر دا ککھ نہیں گھر چ رہ گیا کہ بندہ جوا کھیڈن جاندا، صبح جاندا، شامی آوندا۔ گل دسنی تہانوں جیہڑی گل ہے، بیٹھو میرے بھرا۔ گل ایہہ ہے بھائی، اس بندے نے گھر دی کوئی چیز نہیں چھڈی، نہ میرا زیور چھڈیا اے، گھر دے بھانڈے ویچ ویچ، صبح نوں جاندا جوا کھیڈن تے راتی آ وڑدا اے۔ جیہڑا کوئی چیز لبھدی ویچی آوندا تے جوئے چ ہاری آوندا۔ سانوں تے خطرہ کہ سانوں نہ ہار آوے۔ کوئی نہیں باجی، پریشان نہ ہو، ساڈے کول اک بابا جی ہیگے نیں، جی۔ اللہ دے ولی ہیگے نیں، تے انشاءاللہ اوہناں کول لے کے جاواں گے، سب کجھ ٹھیک ہو جائے گا۔ اللہ کرے، میں تے کہنی کوئی لبھے چج دا بندہ، ہاں، اللہ دا۔ تندرستی دے گا۔ ہاں۔ پریشان نہ ہو، اللہ خیر کرے گا۔ ایہہ کم جیہڑا کردا اے نہ کرے۔ سب توں نجات ہو جائے گی انشاءاللہ، جوئے سب چھڈ دے گا۔ ٹھیک اے بھائی، تسی کہندے او تاں من لینے آں۔ میں ایس آدمی توں بھائی بڑا ای تنگ آ چکی آں، ٹھیک اے نا؟ اللہ ای ایہہ کچھ ایہنوں نیکی دی ہدایت دے تے۔ کوئی نہیں باجی، پریشان نہ ہو، اللہ میاں خیر کرے گا۔ ساڈے اک بابا جی ہیگے نیں، اللہ دے ولی نیں۔ جی۔ اسی اوہناں کول لے کے جاواں گے، انشاءاللہ سب کجھ ٹھیک ہو جائے گا، تہاڈیاں پریشانیاں سب دور ہو جان گیاں۔ چلو بھرا، کوئی اللہ تہاڈا بھلا کرے جے تسی کوئی نیک رستے لا دیو، ٹھیک اے نا؟ اللہ خیر کرے۔ کہ اللہ ایہنوں نیکی دی ہدایت دے کتے، انشاءاللہ۔ ایہنوں کوئی عقل آ جاوے دنیا دی، پتہ لگے کہ بیوی بچے کی نیں، یا جوا چنگا اے یا بیوی بچے چنگے نیں۔ سب کجھ چھٹ جائے گا انشاءاللہ، اللہ تعالیٰ خیر کرے گا۔ چلو اللہ خیر کرے۔ تے فیر کدوں کو بھائی جاؤ گے؟ انشاءاللہ میں اج ای جانا اوہناں کول۔ چلو ٹھیک اے فیر۔ واہ میرا مولا، تیریاں کیا شاناں نیں میرا مولا۔ سوہنا پھل لگدا پیا۔ اور میں ان شاء اللہ تعالیٰ ادھا پل منڈی چ دیاں گا تے ادھا پل تیری راہ تے ویچاں گا۔ اللہ پنجتن پاک دے صدقے نال، ایہہ تیری دین ہے میرا مولا، تیری دین ہے میرا مولا۔ تیرے دین دے رنگ بڑے نیارے نیں، تیرے انداز بڑے نیارے نیں میرا مولا۔ بھائی، کنا کو سفر رہ گیا؟ کنی کو دور بابا ہے؟ بس تھوڑا رہ گیا باجی سفر۔ اوہ بابا جی سامنے، بابا امروداں والا سامنے ہی آ گیا ہیگا۔ اچھا، اچھا، ایتھے لاگے ہی ہے۔ ہاں جی، چلو۔ لاگے ہی ہے۔ آ جاؤ۔ چلو فیر۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام، اور بچہ ٹھیک ہے؟ جی ہاں، شکر الحمدللہ۔ ہاں بچہ، ٹھیک ہے؟ اللہ دا شکر، ٹھیک ہے۔ بابا جی، ایہہ ساڈی بھین ہیگی اے، ساڈا بھرا جیہڑا نا جوا کھیڈدا، ٹھیک ہے، ساڈی بھین نوں بڑا پریشان کردا ہیگا، ٹھیک ہے، ایسے کر کے اوہناں نوں میں تہاڈے کول لے کے آیا واں تے تسی کچھ ایہناں نوں دعا دعو دیو، اللہ خیر کرے تے ساڈا بھائی صحیح ہو جائے۔ اللہ اوہنوں ہدایت دے گا۔ بابا جی، اوہنے گھر دی کوئی چیز نہیں جے چھڈی۔ میرا زیور ویچ چھڑیا، گھر دے بھانڈے ویچ چھڑے، کوئی چیز نہیں رہ گئی گھر ساڈے چ، ککھ نہیں رہ گیا۔ بڑا اوہنے پریشان کیتا۔ صبح جاندا، شامی آ جاندا۔ اللہ پاک کرم کرے گا، اوہدے اگے دعا کراں گے، اللہ اوہنوں ہدایت دیوے۔ ہاں جی۔ تے میں تہانوں اک نصیحت دینا۔ جی ہاں۔ ہن جدوں جوا کھیڈن جاوے نا، اچھا۔ تے توں اوہ کسانی کرنی، کسے ببری لے کے نا کوئی مٹی دی، اچھا۔ اوہدے اُتے کسانا کرنا ای۔ اچھا۔ تے تہاڈا ایہہ جوا ہے تے حرام، شریعت وچ نہیں جائز ہیگا۔ جی ہاں۔ تے اللہ اوہنوں ہدایت، ہولی ہولی روشنی دے دے گا، تے اوہ ٹھیک ہو جائے گا۔ تے تہاڈا مال وی کوئی نہ کجھ آن لگ پوے گا، فیر اللہ پاک کرم کرے گا۔ ہاں بچہ۔ اپنی بھین میں لے کے آیا واں۔ میرا بھائی بڑا پریشان ہے، اوہ تنگ کردا ہیگا، ٹھیک ہے؟ تے ایہنوں بڑی آساں امیداں نال میں لے کے آیا واں تہاڈے کول۔ تے ایہنوں ذرا کوئی منتر شنتر پڑھ کے ذرا کر دیو نا دعا۔ ٹھیک ہے میرا بچہ، اللہ پاک چنگیاں کریسی، اللہ پاک ان شاء اللہ تعالیٰ اوہ بڑا بے نیاز ہے، ایہدے واسطے دعا ہی کراں گے اور ایہنوں اک چیز بنا کے دینے آں، اوہنوں استعمال کرے۔ تے اگے توں جوا اچھی چیز تاں نہیں ہیگی۔ ہاں جی، ساڈے مذہب تے اس واسطے اوہنوں اللہ ہدایت دیوے۔ بابا جی، میں چاہنی آں کہ جاں تے جت کے لیاوے، ٹھیک ہے نا؟ میں نہیں چاہندی کہ جاں سارا گھر برباد تے کر چھڑیا سی، کچھ لے کے آوے، سارا کچھ دے کے تے آ گیا ہے۔ میرا بچہ، جو شخص دنیا کی زندگی کو مقدم سمجھتا ہے، اس کا ٹھکانہ جہنم ہے۔ جو شخص دنیا کی اللہ کے خوف سے ڈرتا ہے، اچھے اعمال کرتا ہے، اس کا ٹھکانہ جنت ہے۔ لہٰذا اس کے اندر شیطان ہے، وہ ان شاء اللہ تعالیٰ ٹھیک ہو جائے گا۔ یہ میں آپ کو اللہ پنجتن پاک کے نام دیتا ہوں اور ان سے یہ ٹھیک ہو جائے گا۔ اور آپ یہ لے جائیں، استعمال کریں۔ اچھا بابا۔ اور ہمارے لیے بھی دعا کریں، ہم بھی اتنے ولی تو نہیں ہیں، بس آپ نے آ گئے ہیں، اللہ پاک کرم کرے، جو کرتا ہے میرا اللہ کرتا ہے، بندہ کچھ نہیں کر سکتا۔ تو یہ میں آپ کو دیتا ہوں۔ یہ 5 روپے ہیں پنجتن پاک کے نام کے۔ اچھا بابا۔ جب یہ جوا کھیلنے جائے تو آپ نے ایسا کرنا ہے کہ کوئی ببری سی لے لینی ہے۔ اچھا۔ اس کے اوپر آپ نے اس کو ایسے کر کے گھسانا ہے۔ ٹھیک ہے بابا۔ تو ان شاء اللہ تعالیٰ آپ کا وہ پچھلا مال واپس آ جائے گا اور اس کے بعد اللہ اس کو ہدایت بھی دے گا۔ ٹھیک ہے بابا۔ ٹھیک ہو جائے گا۔ ٹھیک ہے بابا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جاؤ میرے بیٹے، شاباش، جاؤ۔ زہرا، میں اج بڑی پریشان آں۔ اج گھر دے وچ اپنے گھر کوئی کھان نوں چیز نہیں ہے۔ جو کچھ ہے سی اوہ تے تیرے پیو ویچ دتا۔ ہن آپاں کی کراں گے؟ اج شام تک بیٹھے رہنے اسی وی۔ اسی جان نوں بہہ کے رونے، ہور کی کریے؟ نہ کوئی چیز ہے گھر دے وچ، نہ کوئی گل ہے، نہ بات ہے۔ کی پکاواں گے، کی کھاواں گے؟ کوئی آ ہی جاوے تے کی داں گے اوہنوں؟ یار، تعویذ لے کے اس بابے کولوں، پتہ نہیں ایہہ وی کم کردا کہ نہیں کردا۔ نہیں، ان شاء اللہ کم کرے گا۔ بابے نوں کہیا دعا کرے گا۔ چلو، تیری منہ مبارک ہووے، چلو کم کر جے ہائی۔ او یا اللہ، تیرا شکر ہے۔ او کیا حال ہے یارا بیٹا؟ او ٹھیک ہو؟ ہاں، خیر ہے، اج بڑے پیار آ رہے نیں۔ او کی حال ہے بیگم، ٹھیک ہے؟ ٹھیک آں، میں تے ٹھیک آں۔ خیر ہے، اج بڑے دند نکلن ڈئے نیں۔ اج میں بڑا خوش آں۔ اوئے اج میریاں جیباں بھریاں نیں مال نال، ایہہ ویکھ۔ اچھا۔ اوئے ایہہ ویکھ۔ کی جت لیا کچھ؟ اوئے اج بڑا مال جتے ای اج میں۔ اچھا، ایہہ مال نوں توں چھڈ، ایہہ دس، تینوں کپڑے کیہو جیہے لے کے دیواں؟ کیہڑے کلر دے لینے نیں، ایہہ دس توں۔ اچھا، ہن کپڑے وی لے کے دینا ہے؟ او میں آہنا، اج توں دو سوٹ منگ، تن سوٹ منگ، ساڑی منگ، حکم کر، کی لینا میری جان نے، کی لے کے دیواں؟ چلو جاواں گے بازار تے ویکھاں گے کی لینا ہے۔ اچھا، زہرا پتر، توں کی لینا اے؟ اج کی کھانا ای؟ پیزا کھانا ای، آئس کریم کھانی آ، تکے کھانے، مچھلی کھانی؟ حکم کر۔ مچھلی۔ اوئے میں اپنے بیٹے نوں اج مچھلی کھلاواں گا۔ فیر چلیے، آؤ، چلو۔ شاپنگ کر کے آؤ بیٹا، چلو جی، آؤ، آؤ میرا بیٹا، آؤ، آؤ، شاپنگ کر کے آئیے جی، آؤ۔ بابے دا سکہ تے کمال دا اے، بڑے کمال کر دتے بابے دے سکے نے۔ میں تے سمجھیا ایویں ای بابا للو پنجو ای اے، لیکن بابا تے بڑے کم دی چیز اے۔ خوشیاں ای خوشیاں نیں، پیسے ای پیسے۔ امی، امی، بابا آ گیا۔ ہیں؟ میرے کول پتہ نہیں لیاندا۔ بابا اے؟ جا اوہنوں لے کے آ جلدی جلدی، جلدی لیا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہاں بچہ، کی حال اے؟ جی ہاں بابا جی، شکر اللہ دا۔ بیٹھو۔ بہو، بہو۔ سنا میری دھی رانی، کی ہن پوزیشن اے تہاڈی؟ شکر اے اللہ دا بابا جی، 2 لکھ راتی لے کے آیا۔ ہاں جی، تہاڈیاں دعاواں دا اثر اے۔ بالکل میرا پتر، انشاءاللہ تعالیٰ کیوں نہیں سی اثر ہونا، اللہ اوہنوں ہدایت دے گا۔ ہاں جی۔ اور ٹھیک وی ہو جائے گا۔ ہن تسی 50,000 روپیہ دیو، جیہڑا لنگر پکانا۔ ہن تہانوں 50,000 روپیہ دئیے؟ یا آپ لنگر پکاؤ یا سانوں دے دیو، اسی آپ پکا دیاں گے تے ونڈ دیاں گے، اللہ دی مخلوق کھائے گی۔ بابا جی، تے برکت ہوئے گی۔ پیسے تے اوہدے کول نیں نا، ہن آندا تے دینے آں، فیر پچھنے آں۔ چل ٹھیک اے۔ ہاں۔ اوتھے ڈیرے تے پہنچا دینا۔ جے 50,000 نہیں دے سکدے تے کوئی دیگاں پکا کے لے آنا۔ اچھا۔ 5-10 دیگاں 50,000 دیاں جنیاں پکن، دیگاں پکا کے لے آنا تے ونڈ دیاں گے۔ آندا بابا جی، فیر گل کرنے آں۔ ٹھیک اے۔ ہاں۔ اچھا، ہاں۔ ہاں جی بابا جی۔ حالات ٹھیک ہوئے نیں کچھ؟ ہاں جی، شکر اللہ دا۔ انشاءاللہ تعالیٰ ٹھیک ہو جان گے، تیرے بندے نوں ہدایت آ جائے گی۔ ہاں جی۔ ایہہ سارا تہاڈے دعاواں دا اثر اے۔ بس اللہ پاک اگے دعا کیتی، اوہنے منظور کر لئی اے۔ ہاں جی۔ تے اللہ پاک اوہنوں وی ہدایت دیوے۔ ہاں جی۔ ٹھیک ہو جاوے تے تسی اپنا کاروبار شروع کرو۔ ہاں جی، ایہی سمجھایا کہ چلو اپنا۔ صائمہ۔ ہاں جی، کی ہویا؟ ایہہ کی ہو رہیا؟ ایہہ کون اے؟ ایہی تے بابا جی نیں جیہدے کول میں گئی ہاں تے توں پیسے جلدی کر۔ او کیہڑا بابا تے کون بابا؟ ساڈے گھر چ کیوں آیا؟ کیہدی اجازت نال آیا توں اندر؟ آ مورکھا۔ او صبر، گل صبر۔ سن۔ ہاں۔ تینوں کھوتے گھوڑے دی پہچان نہیں ہیگی؟ او پہچان ہے، فراڈیا ملنگ، کی پہچان ہے؟ تیرے اندر شیطان ہیگا جیہڑا تیرے اندر تینوں گھماندا رہندا، توں ٹھیک نہیں ہو رہیا۔ تیرے جیہے بڑے ویکھے نیں بابے۔ کی کہہ رہیا میری بیوی نوں توں؟ او کی کہندا اے، دس مینوں۔ کچھ نہیں کہہ رہیا، گل تے۔ ایہدے کولوں نیاز منگی اے۔ نیاز منگی اے۔ انہاں دا حق بندا تہاڈا۔ جا، کسے ہور کولوں نیاز منگ، نیاز منگنا اے تینوں ہور۔ نا، بابے دی وجہ توں تسی جت کے لیاے سی 2 لکھ اودن، ٹھیک اے نا؟ او کیہڑا 2 لکھ؟ جیہڑا اودن لیا سی جت کے رات نوں۔ او جان دے۔ ہاں جی، آ ویکھو بابے نے مینوں سکہ دتا، ٹھیک اے نا؟ او میں نہیں مندا انہاں سکیاں سکیاں نوں۔ توں ایہدیاں گلاں چ آ گئی ایں۔ اچھا، اس ملنگ دی گلاں چ۔ اینی دیر دا کیوں نہیں لے کے آئے؟ اینی دیر دا تاں تسی ہرا ہرا کے آہندے پئے، کوئی چیز نہیں گھر دی چھڈی، ککھ نہیں چھڈیا گھر دے وچ کوئی۔ اوئے ایہو جیہے بابیاں تے نہ گئی کر۔ اوئے جھوٹے ہوندے نیں۔ جھوٹے نہیں، بابا بڑا پہنچیا ہویا بابا۔ او مینوں تے چالے والے نہیں چنگے لگدے پئے۔ ہدایت دیوے، تینوں کھوتے گھوڑے دی پہچان نہیں گی مورکھا۔ اسی تیرے واسطے دعا کیتی اے سوہنے رب اگے، اوہنے منظور کر لئی اے۔ آ تیری خدا نہیں سنی۔ اور تیرے اندر شیطان ہیگا۔ او میں اپنے جوئے نال جت کے لے آیا۔ شیطان اے۔ جوا شیطان ہی تے ہے۔ توں نکل ساڈے گھر، کی لین آیا توں؟ نکل اتھوں، چل۔ میں تے چلا ہی جاواں گا۔ ایندے وجہ توں پیسے جت کے لے آیا۔ او جا مر، ایہدی وجہ توں پیسے، نکل، جا توں نکل اتھوں، جا۔ بڑا پیر آیا اے۔ ہاں بھائی، او توں کسے توں پچھیا کیوں نہیں، ہیں؟ میں کی پچھنا، میں کہنی بابے دی وجہ توں جو کچھ ہویا، ہویا، اچھا۔ او نہیں، بابے دی وجہ توں ہویا، میں نہیں مندا اس بابے دی وجہ توں ہویا۔ تے ہور؟ ابا، ہاں۔ بابا دی دعاواں نال ہویا۔ او پتر، اوہدی دعاواں نال کتھے ہویا اے؟ اینی دیر دا تاں نہیں، اینوں کہ پچھ جت کے لے آیا، ہیں؟ او جدوں گھر دا ککھ نہیں چھڈیا۔ ہاں، بھانڈے وی چک چک کے لے گئے۔ ہن تہاڈی کی صلاح اے کہ میں غلط کیتا بابے نال؟ ہور کی، تسی اوہدے نال غلط کیتا بابے نال۔ میرا دل نہیں مندا ایہو جیہے بابے۔ بزرگ بندہ سی۔ ایہو جیہے بابے فراڈیے ہوندے نیں بیٹا۔ ابو نہیں فراڈی بابا۔ اوندی دعاواں نال توں پیسے جت کے لینا، اگے تاں توں گھر دا ککھ نہیں چھڈیا۔ ایہہ تاں گل میری بیٹی صحیح کہندی، بیگم، ایہہ تاں توں گل صحیح کہہ رہی ایں۔ چلو، میرے تے نہیں یقین تے دھی تے ہی آ جاوے۔ ایہدا مطلب اے میں غلط کیتا اے۔ نکی جیہی بچی تہانوں سمجھا رہی، تہانوں سمجھ نہیں آ رہی۔ اوئے میرا پتر، ایہہ تاں میں بڑا بھیڑا کر بیٹھا، مینوں تاں کوئی چنگے برے دی پہچان نہیں ہوئی۔ او میرے اندر تاں شیطان بھریا اے۔ او جوئے کھیڈ کھیڈ کے میں پاگل ہو گیا۔ تے شیطان چ رہن تاں شیطان ہی بھریا ہونا، شیطان توں علاوہ آندا کی اے تہانوں؟ اللہ سوہنیا، مینوں معاف کریں۔ اوئے بابا تاں سچا بابا سی میرے مالکا۔ میرے توں ویسے بڑی غلطی ہو گئی۔ تسی ماں دھیاں ایتھے بہوو تے میں بابے نوں لے کے آنا۔ اوئے آپاں اوہنوں چاہ پلانے آں، کوئی روٹی کھوائی اے کہ نہیں؟ میں تے کجھ نہ آہندے، ہالے تے وچارا آیا تے تسی شروع ہو گئے آ کے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بڑا بھیڑا ہو گیا میرا پتر۔ میں ذرا اوہنوں ہنے لے کے آنا، بابے نے ایتھے ہی ہونا اے۔ او جاندا پیا اے، او جاندا پیا اے۔ لے کے آ جاؤ واپس۔ بے ادب، گستاخ، ایہناں نوں کوئی پتہ ہی نہیں ہیگا۔ بے شمار ایہناں دے ہے، ایہناں دے واسطے کی کجھ میں اللہ دے اگے ساری رات دعاواں کردا رہیا، مولا ایہنوں ہدایت دے دے اس بچے نوں۔ بی بی میرے اگے بچی وچاری رون ڈئی سی کہ اللہ پاک نے سن لئی اے۔ میرا مولا تیرا بڑا شکر اے، توں تے ساڈی سن لیندا، ایہہ سندے نیں یا نہ سنن، توں سنی جا ساڈی بس۔ او بابا جی، او بابا جی، او بابا جی، گل سنو، میری گل سنو۔ او بابا جی، گل سنو۔ او اک منٹ میری گل سنو۔ ہن کی لین آیا ساڈے کول؟ اک منٹ گل تے سنو۔ ہن لین کی آیا؟ او میری گل سنو۔ او میرے توں بڑی غلطی ہو گئی اے۔ تیرے کولوں غلطیاں ایہہ اک نہیں ہوئیاں، کئی غلطیاں ہوئیاں نیں۔ او بابا، مینوں نہیں پتہ لگا۔ او توں تے بڑا اللہ دا ولی ایں، توں تے بڑا پہنچیا ایں۔ میرا پتر، میں ولی کوئی نہیں ہیگا، بس ایہہ میرے مولا دے کمال نیں۔ اچھا۔ اسی مولا دا علم چکیا ہویا، اسی رب دے اگے دعا کیتی اے، مولا ایہنوں سدھیاں کر دے، ایہنوں ہدایت دے دے، ایہدے سارے کم۔ تے توں معافی میرے کولوں نہ منگ، اللہ کولوں معافی منگ، میں کون معافی دین والا؟ بیٹی، آ گیا، بابا لے آیا میں۔ چل میرا پتر، ٹھیک اے۔ میرے ابے نوں معاف کر دے، اور میرے ابے کول غلطی ہو گئی، اسی سمجھایا۔ چل رب کولوں معافی منگ۔ ایہہ میری دھی نے تے میری بیوی نے بابا میری اکھاں کھولیاں، توں تے بڑا سچا سی۔ صبح نماز پڑھنی کرنی اے۔ ٹھیک اے جی۔ آئی سمجھ؟ ٹھیک اے۔ صبح قبولیت دا وقت ہوندا اے۔ جی، جی۔ اول تاں ساریاں پڑھنیاں نیں۔ ٹھیک اے۔ سونے تے سہاگا ہوئے گا، ساریاں پڑھے گا۔ جی۔ تے جی، جی۔ نہیں تے صبح دی نماز تے تہجد نہیں چھڈنی۔ میں ضرور کراں گا۔ اپنا جیہڑے پیسے بچے بچے نیں، اوہ ہن جوئے تے نہیں لانے۔ ہاں جی۔ تے تاں تینوں میں وی معاف کر لئی۔ پیو دی توبہ۔ تے رب کولوں وی معافی منگ۔ یا اللہ، معاف کر دے سوہنیا، میں جوا نہیں کھیلاں گا میرے مالک، میں جوا نہیں کھیلاں گا، میں اپنے بیوی بچے دا خیال کراں گا، میرے اللہ مینوں معاف کر۔ چل جا، شاباش۔ آؤ، روٹی کھا لو، روٹی کھا لو۔ میرا پتر، روٹیاں تیریاں ہی تیریاں نیں، تسی نا بس ٹھیک اے، سانوں اجازت دیو، مینوں ہن بڑا ضروری کم اے۔ تے توں ہن بندے دا پتر بن جا۔ بابا جی، میں جوا اپنے گھر دیاں نہ ستایا کر، جوا ہی نہ کھیڈ، تے اپنے کم سدھے کر سارے جیہڑے ہیگے نیں۔ فیر دوبارہ مڑ کے آنا بابا جی، اک دفعہ تساں ساڈے گھر۔ انشاءاللہ تعالیٰ زندگی رہی تے ضرور آواں گے۔ چلو ٹھیک اے، اللہ حافظ، اللہ حافظ بابا جی۔ آؤ بیٹا چلیے، آؤ، آؤ چلیے۔